فاستبقوا الخیرات، پس سبقت حاصل کرو خیر، نیکی اور بلائی اندر۔ اللہ سبحانہ و تعالی وحدہ لا شریک دی حمد و ثنا دے بعد درود و سلام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین حضور نبی کریم رؤوف الرحیم رحمت للعالمین جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے۔ عزیز سامعین محترم، حاضرین محتشم، قابل احترام معزز خواتین اسلام، آج دے اس خطبہ جمعۃ المبارکہ دے اندر اللہ پاک دی توفیق خاص اور رحمت دے نال ماں باپ دیاں دعاواں شفقتاں دے پیش نظر عنوان ہے نیکی نو کثرت دے نال حاصل کرو۔ جو بھی انسان دنیا دے اندر پیدا ہویا ہے، اللہ پاک نے ہر انسان نو صرف ایک مرتبہ ہی دنیا دی زندگی عطا کرنی ہے۔ دوبارہ کسی نے دنیا دی زندگی نصیب نہیں ہونی۔ ایک مومن مسلمان اپنی اس دنیا دی زندگی تو فائدہ اٹھا کے کچھ نہ کچھ حاصل کرن دی کوشش کردا ہے اور ہر وقت او نیکی دا حریص بن کے رہندا ہے، جبکہ اس دے برعکس اللہ پاک دا باغی نافرمان دنیا دی زندگی گزار کے چلا جائے گا، لیکن حشر دے میدان اندر قیامت دے روز اس دی اے تمنا اے آرزو ہوئے گی، جس وقت اللہ پاک دے غصے نو دیکھے گا، قیامت دیاں ہول ناکیاں، قیامت دیاں وحشت ناکیاں دا آپ مشاہدہ کرے گا، تمنا تے آرزو کرے گا کہ کاش مینوں دوبارہ دنیا دی زندگی نصیب ہو جائے، لیکن اس وقت نہ کوئی پچھتاوا کم آنے اور نہ ہی اللہ پاک نے دوبارہ کسی نو دنیا دی زندگی نصیب کرنی ہے۔ انسان اپنی زندگی دے اندر جو بھی خیر اور شر دا کم کردا ہے، یہ صرف اور صرف اپنے آخری سانس تک کر سکدا ہے۔ یہ دے اوپر موت دا نزاع دا عالم طاری ہو جانا ہے، اس تو بعد نہ انسان نیکی کر سکتا ہے تے نہ ہی برائی کر سکتا ہے۔ یہ اللہ پاک نے ایک مہلت عطا کیتی ہے، ایک وقت عطا کیتا ہے۔ عقل مند دانا انسان ہوئے کہ جڑا اس مہلت اس وقت تو فائدہ اٹھا کے زیادہ تو زیادہ نیکی نو حاصل کر کے اپنے موت، اپنے قبر اور اپنے حشر دیاں تیاریاں کر لیندے، اور او انسان عقل مند نہیں، دانا نہیں، جنہیں ایتھے دنیا دے اندر منمانیاں کیتیاں، اپنی مرضی دے مطابق زندگی گزاری، اپنے خواہشات دی پیروی کیتی، او عقل مند نہیں، دانا نہیں۔ یہ بات بھی میری اپنی نہیں، یہ بات سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیئے۔ نبی پاک رحمت عالم علیہ السلام تشریف فرمانے، آپ دے کول ایک آن والا حاضر خدمت ہویا، آگے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای المؤمنین افضل، کیڑا ایمان والا فضیلت والا ہے؟ حالانکہ ایمان والے جتنے بھی نے سارے فضیلتہ والے نے، لیکن
مینوں تانوں سمجھان واسطے اللہ پاک نے کچھ اعزازی چیزاں عطا کی دیا نے، کوئی شرف عطا کیتے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا احسنہم خلقا، جس دا اخلاق، سیرت اور کردار اچھا ہے، مومنہ دے وچوں اور سب تو زیادہ فضیلت والا بہترین مومن ہے۔ دوبارہ سوال کیتا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای المؤمنین اقیس، عقل مند، دنا، ذہین مومن کون ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اکثرہم للموت ذکرن، کہ جیڑا اپنی موت کو کثرت دے نال یاد کر دے اور پھر اپنے موت تو بعد والی زندگی دی تیاری کردا ہے، مومنہ دے وچوں عقل مند تے دنا مومن اے وے۔ جب تک ساری سانس چل رہی ہے تب تک اسی نیکی بھی کر سکنے ہیں، برائی بھی کر سکنے ہیں، اختیار ساڈے کول ہے۔ لیکن وہ بندہ کتنا ہی اللہ والا ہے، کتنا ہی پیارا ہے کہ جیڑا اپنے ذہن دیاں، اپنے دل دیاں، اپنے من دیاں باتاں نو چھوڑ کے صرف اور صرف اللہ رسول دی پیروی کردا ہے، بات کو تسلیم کردا ہے، اس تو چنگا مومن کون ہو سکتا ہے؟ لہذا اج ساڈے کول وقت ہے، اللہ پاک نے سانو موقع، مہلت عطا کیتی ہے، اسی اس مہلت تو موقع تو فائدہ اٹھائیے، کثرت دے نال نیکی حاصل کریے، اور اے حکم بھی اہل ایمان نو ہے فاستبقوا الخیرات، کہ زیادہ تو زیادہ نیکی، خیر اور بلائی دے اندر سبقت اختیار کرو۔ اللہ پاک سانو کثرت نال نیکی حاصل کرنی توفیق عطا فرمائے۔ یہ نیکی کوئی معمولی چیز نہیں، ایدہ پتہ تے اودو چلے گا جس وقت انسان تے موت طاری ہوئے گی۔ یہ نیکی کوئی عام معمولی چیز نہیں، ایدی اہمیت دا تے اودو پتہ چلے گا جس وقت بندہ اپنی قبر دے اندر چلا جائے گا۔ یہ نیکی، خیر، بلائی کوئی معمولی چیز نہیں، اس دی اہمیت دا، اس دی فوقیت اور حیثیت دا اس وقت اندازہ ہوئے گا جس وقت حشر دا میدان قائم ہوئے گا۔ اس وقت ایک انسان نو نیکی دی حیثیت دا اور اس دی اہمیت دا اندازہ ہوئے گا۔ آؤ ذرا نیکی نو حاصل کریے، اور نیکی دا جدوں بھی اللہ پاک کوئی موقع عطا کرے ضائع نہ کریا کرو۔ نیکی چاہے چھوٹی ہوئے چاہے بڑی ہوئے، جو ہی کوئی نیکی نظر آئے، نیکی دا موقع میسر آئے، فوراً نیکی کر گزریا کرو۔ اور کی پتہ ہے کسے ویلے دی نیکی رب کسے وقت قبول کر کے انہوں میری توڑی نجات دا ذریعہ تے سبب بنا دے۔ ایک حدیث مبارکہ سن لو تے اندازہ ہو جائے گا کہ نیکی دی اہمیت کس قدر زیادہ ہے۔ بعض اوقات بندے نو نیکی دا موقع ملتا ہے، چھوٹی نیکی ہوندی ہے، بندہ آندا چھڈو جی یہ بھی کوئی کام ہے کرنے والا، حالانکہ نیکی کوئی بھی ہے، اہمیت اللہ پاک دے ہاں اس دی ضرور ہے۔ آپ ویکھو نا، ریت ذرات دے چھوٹے چھوٹے اور چھوٹے چھوٹے ذرات تو مل کے بڑے بڑے ٹیلے باندھے نے،
اور چھوٹیاں چھوٹیاں نیکیاں بھی حاصل کریا کرو. اینا چھوٹیاں چھوٹیاں نیکیاں تو اللہ نیکیاں دے پہاڑ بنا دے گا. اللہ پاک واسطے کچھ بھی مشکل ہو سکتا نہیں. سنو حدیث مبارکہ, اسی تے حمیت ہی نہیں دیندے کہ چھوٹی نیکی ہے چھڈو جی, ایدی کیڑی کوئی حیثیت ہے, ایدی کیڑی کوئی جناب وقت ہے. غور کرنا, میری تے تہاڈی مکی مدنی سرکار جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام نے فرمایا کہ پہلیاں امتاں دے وچوں ایک بی بی جا رہی ہے, سخت گرمی دا موسم ہے, تے چلدیاں اس بی بی دیاں نظراں ایک چھوٹے جے کتے دے بچے دے پہ گئیاں. بی بی ہے بدکار, اللہ پاک دی نافرمان ہے, فاحشہ اللہ پاک دی باغی تے رب دی نافرمان. اے بی بی جا رہی ہے رستے دے اندر نظراں پہ گئیاں, چھوٹا جا کتے دا بچہ, حلق اے دا خشک زبان اے دی حلق چو باہر نکلی ہے. تے اس بی بی نو پتا چلیا کہ اے جڑا چھوٹا جا کتے دا بچہ ہے, اینو پانی دی شدت نال پیاس محسوس ہو رہی ہے. اس بی بی نو ترس آیا, انہیں اپنے سر دا کپڑا اتار کے اپنا جوتا اے دے کپڑے دے نال بن کے پانی کنویں چوں نکال کے کتے دے بچے نو پلا دیتا. نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ پاک نو اس عورت دی اے ادا اینی پسند آئی ہے, اینے کی اینی چنگی لگی ہے, اللہ پاک نے اس عورت دے پہلے سارے گناہاں نو معاف کر کے اینو جنت دا حقدار بنا دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. اور اندازہ کرو, بعض اوقات بندہ سوچ دے او چھڈو جی یہ بھی کوئی کام کرنے والا, حالانکہ نبی پاک علیہ السلام نے فرمایا تسی رستے وچ جا رہے ہو, کوئی کانٹے دار چاڑی تواڈے رستے دے اندر آ گئی ہے, تسی اس نیت نال ہٹا دیندے ہو کہ اس کانٹے دار چاڑی تو کسی نو کوئی تکلیف پہنچے گی, کوئی نقصان ہوئے گا, کسی نو تکلیف پہنچے گی, تسی انو رستے چو ہٹا دیندے ہو. تواڈا ایک کانٹے دار چاڑی اللہ اس رستے چو ہٹانا اللہ پاک تواڈے نامہ اعمال وچ نیکی درج فرما دیندا ہے. اے معمولی نیکیاں نے, چھوٹیاں چھوٹیاں نیکیاں. رات چل دیا بندے نو پتا چلدا ہے اگے روڑا پیا پتھر پیا تے بندہ اینو کسی بھی تکلیف دے پیش نظر ہٹا دیندا ہے, سائڈ تے کر دیندا ہے, رستے تو دور کر دیندا ہے. اے تکلیف تے چیز ہٹان دی وجہ تو اللہ پاک بندے نو اس موقع دے نیکی عطا کر دیندا ہے. بندہ پتھر ہٹا دیندا, روڑا سائڈ تے کر دیندا, تکلیف دے چیز رستے تو ہٹا کے اینو دور کر دیندا, رستہ کھل جاندا ہے. میری مکی مدنی سرکار پاک فرماندے نے اللہ پاک تکلیف والی چیز نو رستے دے وچوں ہٹان دی وجہ تو نیکی تے اجر و ثواب عطا فرما دیندا ہے. اے چھوٹیاں چھوٹیاں معمولی چیزاں جنہاں نو اہمیت نہیں دیندے, نظر انداز کر دینے آ, انہاں نو نظر انداز نہ کریا کرو. اے چھوٹیاں چھوٹیاں نیکیاں, اے چھوٹیاں چھوٹیاں چیزاں آج چھوٹیاں معلوم ہوندیاں نے, کل اے چھوٹیاں چھوٹیاں مل کے بندیا تیرے واسطے نیکیاں دے پہاڑ تے انبار لگا دین گے. اس واسطے کوئی بھی نیکی ضائع نہیں کرنی. جدوں بھی نیکی دا موقع ملے تے اے تصور کریا کرو اللہ پاک نے میرا انتخاب کیتا ہے, اے نیکی واسطے اللہ پاک نے مینوں چنیا ہے. اور بھی دنیا جا رہی ہے, اور بھی لوگ جا رہے ہیں, کسی نو توفیق نہیں ہوئی, اللہ پاک نے مینوں چن لیا, اللہ پاک نے میرا انتخاب کیتا ہے نیکی واسطے. لہذا اے نیت رکھ کے نیکی کر دیا کرو کہ دوبارہ پتہ نہیں موقع نصیب ہونا ہے کہ نہیں ہونا. لہذا نیکی کرن دے اندر بخل نہ کریا کرو, سستی دا مظاہرہ نہ کریا کرو. اور اللہ پاک نے بھی ایسے ہی بات دا حکم ارشاد فرمایا, فرمایا فاستبقوا الخیرات, کہ
لوگوں نیکی دے کماں وچ سبقت اختیار کریا کرو، خیر تے بلائی دے کماں دے اندر سبقت اختیار کریا کرو، ایک دوجے تو ود کے بڑھ چڑھ کے نیکیاں حاصل کریا کرو۔ اور آج ہی دنیا ہے اللہ پاک نے موقع عطا کیتا ہے، زندگی عطا کیتی ہے، ایک مرتبہ ہی ملنی ہے، دوبارہ دنیا دی زندگی نصیب نہیں ہونی۔ بندہ سوچے میں دوبارہ بھی دنیا تے آواں گا تے اے تے ہو ہی نہیں سکدا۔ ایک مومن مسلمان جیڑا ہے ایدا تے تصور ہی اے وے، ایدا تے عقیدہ تے نظریہ ہی اے وے۔ اللہ پاک نے ایک مرتبہ زمین تے بھیجیا، دنیا دی زندگی عطا کر دیتی ہے، دوبارہ جے بندہ چاہے تے اللہ پاک نے دنیا دی زندگی عطا نہیں کرنی۔ لہذا اپنے آپ نو ہر برائی تو، ہر آزمائش تو، ہر فتنے تو، ہر گناہ تو بچا کے نیکی والا رستہ اختیار کر دائے، صراط مستقیم تے گامزن ہو جاندا ہے، صراط مستقیم تے چلنا شروع کر دیندا ہے۔ لہذا آئیے تصور کیجئے اگر بندہ دنیا تو جان دی تیاریاں پہ کردا ہے، بندے تے آخری ویلا آ گیا ہے، اے نیکیاں کرنے والا، نیکیاں کمانے والا، جس وقت بندے دے موت دا وقت ہوندا ہے، اے اللہ پاک دا مومن بندہ نیکیاں کمانے والا، نیکیاں نو حاصل کرنے والا۔ اللہ پاک نے قرآن حکیم دے اندر ایدی موت دی وضاحت فرمائی ہے، فرمایا کائنات دے لوگوں سن لو کہ مومن بندہ نیکی کرنے والا، خیر دے بلائی نو اختیار کرنے والا، جنہوں عورتیں نے موت دا ویلا آندا ہے، اللہ پاک عورتیں اور موت تو کس طرح تعریف فرما دین دینے۔ غور فرمانا قرآن حکیم دے اندر اللہ پاک نے مومن بندے دی موت دا ذکر فرمایا، فرمایا الذین تتوفاہم الملائکہ طیبین یقولون سلام علیکم، فرمایا جنہوں مومن بندے دی موت دا وقت ہوندا ہے، اے فوت ہون دے قریب ہوندا ہے، اللہ پاک آسمانہ تو فرشتیاں نو نازل فرما دیندا ہے، اے اللہ پاک دے مکرم ملائکہ، اللہ پاک دے مکرم فرشتے جیڑے نے اے مومن بندے دی نیکی کرنے والے بندے دی روح نو قبض کرنے واسطے آوندے نے۔ الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم، مومن بندے دی موت دا وقت قریب قریب ہے، آسمانہ تو فرشتے آندے نے، آ کے مومن بندے نو کی آندے نے سلام علیکم۔ ایک کنا خوش نصیب ہے کہ جنہوں اللہ دے ملائکہ، اللہ دے فرشتے آ کے سلام پیش کر دینے، اے ہے کون خوش نصیب ہے؟ اے دنیا تے نیکیاں کمال والا ہے، اے دنیا تے نیکیاں حاصل کرنے والا ہے، اے بڑھ چڑھ کے نیکی دے اندر سبقت اختیار کرنے والا ہے۔ فاستبقوا الخیرات، اس آیت دا مصداق بننے والا ہے، ایری عملی تفسیر بننے والا ہے۔ آ کے فرشتے سلام پیش کر دینے اور کی آندے نے یقولون سلام علیکم ادخلوا الجنہ۔ سبحان اللہ، ایک کتنی پاکیزہ موت ہے، ایک کتنی خوش نصیبی والی موت ہے۔ دعا کرو اللہ پر سانو بھی ایسی موت نصیب فرما دے وے۔ یقولون سلام علیکم ادخلوا الجنہ بما کنتم تعملون۔ فرشتے آ رہے نے تے آ کے انہوں سلام عرض کر دینے، اوے نیکیاں کمان والے تینوں اللہ پاک دی طرف سلامتیاں ہون، سلام علیکم۔ اور نیکی کمان والا کثرت دے نال رات بھی نیکی کمان والا ہے، دن وچ بھی نیکی کمان والا ہے، صبح شام نیکی نو حاصل کرنے والا ہے۔ اللہ پاک کتنی پاکیزہ موت عطا کر دینے۔ فرشتے آ کے نال
نالے سلام پیش کرتے ہیں، نالے اس مومن بندے نو نیکیاں والے بندے نو جنت دیاں بشارتاں عطا کردے نے۔ اور قرآن دا ایک اور مقام سن لو، جس وقت مومن بندے دی نیکیاں کمان والے بندے دی موت دا وقت ہوندا ہے تے فرشتے آ کے کی بشارتاں دیندے نے، یا ایتھا النفس المطمئنہ، سبحان اللہ، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ مومن بندہ نیکیاں کمان والا، کثرت دے نال نیکیاں حاصل کرنے والا بندہ، اللہ دے فرشتے آ رہے نے تے آ کے کی آندے نے، ایتھا النفس المطمئنہ، اے مطمئن جان، اے اطمینان والی جان، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، اے نیکی کمان والے، خیر حاصل کرنے والے، چل اپنے رب دی رضا دی طرف، چل اپنے رب دی مغفرت دی طرف، کہ آج تیرا رب تیرے تے راضی ہو گیا ہے۔ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اے فرشتے آ کے اللہ پاک دا پیغام دین دینے، اور نیکیاں کمان والے آ نالے تے تینو اللہ پاک دی طرف بشارت ہون کہ تو زندگی بھر اللہ پاک دیاں فرما برداریاں کردا رہا ہے، اللہ پاک دیاں باتاں نو تسلیم کردا رہا ہے، اور نبی دی سیرت نو اپنا کے زندگی گزاردا رہا ہے۔ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ پاک تینوں بشارتاں دین دینی، اور بندیا تیرے موت تو بعد تیرا رب تینوں جنت دا داخلہ عطا فرما دے گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دعا کرو اللہ پاک سانو ایسی پکیزہ نیکیاں والی زندگی حاصل کرنی توفیق عطا فرما دے۔ موت بھی آسان ہو جاندی ہے نیکیاں کمان والے بندے دی، تے جنہیں نیکی دا احترام ہی نہیں کرنا، نیکی نو ضائع کر دینا، نیکی نو حاصل نہیں کرنا، ایسے بھی تے کئی بد نصیب نے، ایسے بھی تے کئی مقدران دے مارے ہوئے لوگ ہیں کہ جنہیں راہ چل دے برائیاں پہ کمان دینے، راہ چل دے نافرمانیاں پہ کر دینے، راہ چل دے اللہ پاک دیاں بغاوتاں پہ کر دینے۔ ایسا طریقہ اختیار نہیں کرنا، بلکہ طریقہ او اختیار کرنا کہ جن رب راضی ہو جائے، اللہ پاک جنت داخلے دا پیغام عطا فرما دے، اللہ پاک سلامتی والا پیغام عطا فرما دے۔ اچھا مومن بندہ نیکیاں کمان والا بندہ او دی موت بھی آسان ہو جاندی ہے، تے جدو اینو غسل دے کے، اینو کفن پہنا کے، ایدا جنازہ پڑھا کے، ایدے واسطے رحمت مغفرت دیاں دعاواں کر کے اینو قبر وچ دفنا دیتا جاندا ہے، ہن اینو قبر وچ پا دیتا گیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے مومن بندہ نیکیاں کمان والا، زندگی دے اندر کثرت نال نیکیاں حاصل کرن والا، جدوں اینو قبر وچ پا دیتا جاندا ہے، اللہ دے ملائکہ ایدے کول آ جاندے نے، آ کے ایدے کو سوالات کرنا شروع کر دیندے نے، آندے نے مر ربکا، اے قبر وچ آن والے بندیا دس تیرا رب کون ہے؟ ہن ایک قبر وچ پین والا مومن بندہ نیکیاں کمان والا کی جواب دیندا ہے؟ اندر ربی اللہ، اوے میرے کو سوال کرنے والے ہو، میرا رب تے اللہ پاک دی ذات ہے۔ پھر سوال کیتا جاندا ہے من دینوں کا، تیرا دین کی ہے؟ اور اے مومن نیکیاں کمان والا جواب دیندا ہے دینی الاسلام، میرا دین اسلام ہے کہ جیدے تے چل کے میں اپنی زندگی گزاری ہے، جیدے تے چل کے میں اپنی زندگی نو بسر کیتا ہے۔ پھر تیجا سوال
سوال کیتا جاندا ہے من نبیوں کا دس تیرا نبی کون ہے؟ انہیں نیکیاں کمان والا اللہ رسول دیاں تابعداریاں تے فرما برداریاں کرن والا دن رات آپ رب دی رحمتاں نو سمیٹن والا قبر دے وچ کی جواب دیندا ہے آندا نبی جی محمد صلی اللہ علیہ وسلم نبی جی محمد صلی اللہ علیہ وسلم میرا نبی تے محمد علیہ السلام نے اور مومن بندے نو ایک چوتھا سوال کیتا جائے گا عام طور تے لوگوں نو اے پتا کہ 3 سوال ہوندے نے قبر دے اندر حالانکہ 4 سوال ہوندے نے قبر دے اندر اور فرشتے جڑے نے چوتھا سوال کر دے نے فرشتے آ کرن گے اوے بندیا اے ساریاں چیزاں تینوں دسن والا کون ہے تینوں کیویں پتہ چلیا کہ تیرا رب اللہ ہے تینوں کیویں پتہ چلیا کہ تیرا دین اسلام ہے تینوں کیویں پتہ چلیا تیرا نبی محمد علیہ الصلوۃ والسلام ان اے مومن بندہ نیکیاں کمان والا اے خیر کمان والا اے بھلائی نو حاصل کرن والا کی جواب دیندا آندا میں اللہ دی کتاب پڑھی ہے میں اللہ دی کتاب دیاں تلاوتاں کیتیاں نے مینوں کتاب قرآن نے دسیا ہے کہ رب اللہ ہے مینوں قرآن نے دسیا کہ دین اسلام ہے مینوں قرآن نے دسیا کہ نبی محمد نے علیہ الصلوۃ والسلام یا اے جواب دیتا جائے گا کہ مینوں ذات محمد نے دسیا ہے علیہ الصلوۃ والسلام کہ اللہ دی ذات رب دین اسلام ہے نبی محمد نے علیہ الصلوۃ والسلام جنہوں سوالات کیتے جان گے نیکی کمان والا اے مومن بندہ خیر بھلائی کمان والا ان اینو آکھیا جائے گا اے اللہ پاک دیا مومن بندیا نام کا نعمت العروس آ تیری قبر ہے اور اپنی قبر دے اندر اس طرح سو جا جس طرح پہلی رات دی دلہن سوندی ہے سبحان اللہ سبحان اللہ اے نام کا نعمت العروس اے مومن بندے نیکیاں کمان والے آؤ دعوت فکر دینا چاہنا پیغام دینا چاہنا نہ رب دیاں بغاوتاں کریا کرو نہ گناہ کمایا کرو رب دیاں بغاوتاں نہ کریا کرو قدم قدم تے اللہ پاک نے مینوں تانوں نیکی دا موقع عطا کیتا ہے ہن مرضیاں میریاں تہاڈیاں نے اے دنیا تے رہ کے قدم قدم تے نیکی حاصل کر کے رب دی رحمت نو حاصل کرنا یا او دے غضب نو حاصل کرنا ہے اے اختیار ہے میرے تہاڈے کول آ جاؤ اپنے اختیار دا درست استعمال کر لئیے اینو آکھیا جائے گا نام کا نعمت العروس اس طرح سو جا اپنی قبر دے اندر جتنا پہلی رات دی دلہن آرام تے سکون دے نال سو جاندی ہے اللہ اللہ تے نال اعلان کیتا جائے گا اے میرا مومن بندہ ہے اے میرا نیکیاں کمان والا بندہ ہے اے خیر نو حاصل کرن والا بندہ ہے اے بھلائی نو کمان والا بندہ ہے انہیں ساری زندگی اپنیاں منمانیاں نہیں کیتیاں بلکہ میں رب دیاں فرما برداریاں کیتیاں نے میرے نبی دی تعلیمات تے عمل کردا رہا ہے اور ایدے واسطے اعلان ہے ایدی قبر دے اندر جنت دا بستر بچھا دیتا جائے ایدی قبر دے اندر جنت دا لباس بچھا دیتا جائے ایدی قبر دے اندر جنت دی طرفوں ایک دروازہ کھڑکی کھول دیتی جائے تاکہ اے اپنا ٹکانہ جنت دے اندر نظارہ کر لوے اللہ اللہ حدیث پاک دے اندر موجود ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جنہوں اے اعلان ہو جائے گا اللہ پاک دے فرشتے اس مومن بندے دی قبر دے اندر جنت دا بستر بچھا دین گے سبحان اللہ سبحان اللہ ایدی قبر دے اندر ایدیاں نیکیاں دی وجہ تو ایدی قبر دے اندر جنت دا لباس بچھا دیتا جائے گا ایدی قبر دے اندر جنت دی طرفوں ایک دروازہ ایک کھڑکی
کھول دیتی جائے گی. اے ہواواں فضاواں آ رہی نے, مومن بندہ اینا ہواواں فضاواں تو معطر ہوندا جا رہا ہے. اللہ اللہ. ہن حدیث پاک اگلی سنن والی ہے, اور جیڑا بندہ دنیا تے رہ کے نیکی کماندا ہے, نیکی نو حاصل کردا ہے, نیکی دی اہمیت تو سمجھدا ہے, نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے بندہ ہن قبر دے اندر تے کی ہوئے گا, ایدی قبر دے اندر ایک خوبصورت حسین و جمیل, اینا خوبصورت اینا حسین و جمیل کہ دنیا دی کسے آنکھ نے نہیں ویکھیا ہوئے گا, دنیا دی کسے آنکھ نے نظارہ نہیں کیتا ہوئے گا. ایدی قبر دے اندر ایک نوجوان آ جاندا ہے, ایدا لباس بھی خوبصورت ہے, ایدا چہرہ بھی خوبصورت ہے, ایدے کولوں ایدے جسم دے وچوں خوشبوواں آ رہیاں نے, عطراں دیاں مہکاں آ رہیاں نے. ہن مومن بندہ نیکی کمان والا بندہ اپنی قبر دے اندر ایک اور انسان نو ویکھے گا, سوال کرے گا بھئی تو کون ہے تے کی لین آیا میری قبر دے اندر, تو ہے کون ہے تو بڑا حسین و جمیل ہے, بڑا خوبصورت ہے, تیرا لباس بڑا پیارا ہے, چٹا سفید تیرا لباس ہے, تیرے کو خوشبوواں عطراں دیاں مہکاں آ رہیاں نے, دس ہے کون ہے میری قبر وچ کی لین آیا ہے. ہن اے آن والا کی جواب دے گا, آکھے گا جو تو دنیا تے نیکی کردا رہیا ہے, میں تیری نیکی دا سلا بن کے اج قبر وچ تیرا ساتھی بن گیا. جب تک قیامت قائم نہیں ہوئے گی قبر وچ, تب تک میں تیرا ساتھی بن کے تیرے نال رہاں گا. جب تک قیامت قائم نہیں ہوئے گی تب تک میں تیرا ساتھی بن کے قبر وچ تیرے نال رہاں گا, اور تینوں ہر قسم دے عذاباں تو اللہ پاک دی رحمتاں محفوظ کر کے رکھاں گا. اسی نیکی دی اہمیت تو نہیں سمجھ دے, ضائع کر دینے چھڈو جی پھر ویکھی جائے گی. نہ موقع ضائع کرو نیکی دا, کی پتہ دوبارہ نیکی دا موقع نصیب ہونا کہ نہیں ہونا. ایتھے ہی بس نہیں, جے موت آسان ہو گئی, قبر آسان ہو گئی, اور تیسرا مرحلہ اے کیڑا ہے, اے تیجا مرحلہ اے دے حشر دا ہے, اے دے قیامت دا مرحلہ ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں قیامت تو قائم کیتا جائے گا, اللہ پاک بندیاں نو قبراں دے وچوں اٹھائے گا, تے اے مومن بندے جڑے ہون گے نیکیاں کمان والے بندے, جدوں انہاں نو قبراں دے وچوں اٹھایا جائے گا تے کی ہوئے گا, ایک قبراں دے وچوں اٹھن گے انہاں دیاں نیکیاں, انہاں دے چنگے اعمال, انہاں دیاں خیر دے کم, بھلائی دے کم جڑے نے, انہاں دیاں نیکیاں اللہ پاک سواریاں بنا کے قبر دے دروازے دے کھڑا فرما دے گا. سبحان اللہ. ادھر مومن بندہ قبر چوں باہر نکلے گا, اگے ایدی سواری کھڑی ہوئے گی, تے سواری ہونی ہے نیکیاں دے مطابق, کہ جویں دیاں نیکیاں ہون گیاں اوویں دی سواری ہوئے گی. اور مومن بندہ نیکیاں کمان والا اپنی نیکی والی سواری تے سوار ہوئے گا, حشر دے میدان وچ پہنچ جائے گا. تے بدبخت بندہ اللہ پاک دا باغی تے نافرمان, ایدی موت بھی سخت ہوئے گی, ایدی قبر دا معاملہ بھی خطرناک ہوئے گا, ایدے حشر دا معاملہ بھی خطرناک ہوئے گا. اندازہ کرنا, دو لفظی بات کرنا, اللہ پاک دا باغی نافرمان, موت آئے گی تے موت دے وقت فرشتے جڑے آؤں گے جہنم دا بستر لے کے آؤں گے, قبر وچ جائے گا تے ایدی قبر نو آگ دے نال پار دیتا جائے گا, حشر دے میدان وچ جائے گا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ بندہ اپنے گناہاں دی وجہ تو, اللہ پاک دی بغاوت نافرمانی دی وجہ تو اپنے پسینے وچ ڈوبیا ہوئے گا. جنیاں کو بغاوتاں, جنیاں کو نافرمانیاں, جنیاں کو گناہ کیتے ہون گے, بندہ اس قدر اپنے پسینے وچ غوطے کھاندا ہوئے گا. اور اندازہ کرو ایک مومن
بندے نو اللہ پاک کس قدر فضیلت عطا کر دینے اوری موت لی آسان ہو جاندی ہے بشارتاں والی موت رب عطا کردا ہے قبر دے اندر جاندا ہے اللہ پاک قبر دے اندر بشارتاں عطا کردا ہے جے حشر دے میدان وچ پہنچی ہے اللہ پاک نے نیکیاں نو سواری بنا کے او بھی عطا فرما دیتی ہے تے پھر مومن نیکوکار بندہ او دے واسطے اعلان ہوئے گا اے بندیا ساری زندگی ساڈیاں نافرمانیاں تو بچ کے آیا ہے ساڈیاں من کے آیا ہے سامنے میرا جنتی میں رب وعدے دے مطابق تینو اپنا جنت عطا فرما دینا وا اختیار میرے تو آڈے کول ہے آؤ دوبارہ نیکی نو اختیار کیجئے خیر نو اختیار کیجئے فاستبقوا الخیرات نیکی خیر اور بلائی دے کما دے اندر سبقت حاصل کرو اللہ پاک مینوں تو زیادہ نیکی حاصل کرنی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین